ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جڑا اس ساری کائنات دا خالق مالک رازق داتا حج تروا مشکل کشا لجپال غریب نواز غوث اعظم انگنت بے شمار بے حد و حساب درود و سلام پیغمبر زماں فخر الزماں سید المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات واسطے محترم بھائیو بزرگو، پچھلا جمعہ میں تواڈے سامنے اس موضوع تے پڑھایا سی کہ یہ رشتہ داریاں، تعلقات، نسبتاں اور یہ خاندان، یہ برادریاں، یہ سارا کچھ کسی بھی خاندان نہ چاہے کوئی تعلق رکھتا ہوئے، نبی دا بیٹا ہوئے، نبی دی بیوی ہوئے، آل ہوئے، خاندان ہوئے، چچا ہوئے، باپ ہوئے، کوئی بھی ہوئے، اگر وہ ایمان پہلی شرط ہے، ایمان نہیں، دوسری شرط عمل نیک نہیں تو نجات ممکن نہیں۔ قرآن دیاں بے شمار دلیلاں تواڈے سامنے گوش گزار کیتیاں، نبی دا فرمان بھی تواڈے سامنے رکھیا۔ تو آج انشاءاللہ میں اس بات کی وضاحت کرنا چاہنا کہ مختصر او ایمان اور اعمال صالحہ او کیڑے نے، اور موضوع بناواں گا میں سورہ بقرہ دی آیت نمبر 177 نو۔ موضوع بہت طویل ہے، بہت لمبا چوڑا ہے، لیکن مختصر وقت دے اندر اس آیت دے اندر جڑیاں اللہ تعالیٰ نے باتاں بیان فرمائیاں نے وہ تواڈے سامنے رکھنا چاہنا، تاکہ پتہ چل جائے کہ اساں کی کرنا ہے، ایمان کی ہے تے اعمال کیڑے ہیں۔ اور یاد رکھو اے جڑی صورت ہے اور اے جڑا صورت دا ایک حصہ اور ایک آیت ہے 177 نمبر آیت، اس نو محدثین نے آیت البر قرار دیتا ہے، یعنی کہ نیکی یا دی مجموعہ جڑا ہے نا، نیکیاں دا مجموعہ او والی اے آیت ہے۔ اس آیت دے اندر اللہ تعالیٰ نے تین چیزاں نو کٹھیاں جمع فرما دیتا ہے۔ پہلی چیز ایمان، دوسری چیز اعمال، تیسری چیز اخلاق۔ اے تین چیزاں اسلام دیاں بہترین خوبی دے اندر نے اور اے چوٹی دیا نے، بلندی والے اعمال نے، اور اے تینوں ہی لازم و ملزوم نے۔ یاد رکھو ہر ایک دی اللہ تعالیٰ نے اور اللہ دے رسول نے جزوی طور تے بڑی بڑی اہمیت بیان فرمائی ہے۔ ایمان دی اپنی جگہ تے اہمیت بیان فرمائی، عبادات دی، اعمال دی اپنی جگہ تے اہمیت بیان فرمائی، اور اخلاقیات دی اپنی جگہ تے اہمیت بیان فرمائی۔ کدھرے ایمان نو نجات دا ذریعہ قرار دیتا، کسی جگہ تے اعمال نو، کسی جگہ تے اخلاق نو۔ مطلب اے وے کہ کسی چیز نو اسی چھڈ نہیں سکدے۔ اے نہیں کہ بندہ ایمان حاصل کر لے یا ایمان والا بن جائے، عقائد ٹھیک کر لے، عمل نہ کرے تے اخلاق نہ ہوئے تے کامیابی بھی نہیں۔ اور اے بھی نہیں کہ بندہ عبادات صرف کرے، ایمان نہیں اور اخلاق نہیں تے او بھی گیا، اور ایمان نہیں، اعمال نہیں اور اخلاق اچھا تو پھر بھی گیا۔ یہ تینوں چیزاں لازم و ملزوم نے۔ آؤ ہن مختصر وقت دے اندر ایمان، اس دے اندر اللہ نے بیان فرمایا، عبادات دا تذکرہ فرمایا، اور اخلاقیات دا، اور اخلاقیات دے وچوں صرف ایک دو چیزاں دا تذکرہ فرمایا جڑی کہ بڑی اہم نے۔ موٹیاں موٹیاں مین چیزاں اللہ تعالیٰ نے ذکر فرما دیتا، اور اس تو علاوہ دیگر مقامات دے اندر اللہ تعالیٰ نے ایدی ڈیٹیل بھی بیان فرمائی ہے، لیکن میں 177 نمبر آیت دے اندر رہنا ہے اور اس آیت دی تفسیر تواڈے سامنے مختصر وقت دے اندر رکھنی ہے۔ تو آؤ ذرا محبت دے نال ذرا سماعت فرماؤ۔ سب تو پہلے اس آیت دا مطلب، مفہوم اور ادا شان نزول، ادا پس منظر کہ اللہ تعالیٰ نے کیوں اس آیت نو نازل فرمایا ہے۔ ہویا اے کہ یہودیاں نے اعتراض کیتا، انہاں نو پسند نہ آیا، اور مسلماناں دے وچوں بھی بعض لوگ یہودیاں نے جڑا پراپوگنڈا کیتا نا،
اور انہاں دے وچوں انہاں نوں شاک گزریا کہ یہ جی تحویل قبلہ ہے یہ کیوں ہویا ہے کہ بیت المقدس نو چھڑا کے اللہ تعالیٰ نے بیت اللہ مقرر کر دیتا قبلہ، ساڑیاں پھر نمازاں دا کی بنے گا؟ یہودی اعتراضات کر رہے ہیں، وہ جواب کی پریشان سن۔ تو اللہ تعالیٰ نے اس آیت نو نازل فرمایا اور یہودیاں دیاں خباستاں نو ذکر فرمایا کہ اے اللہ دے حکم نہیں مانتے، ایمان نہیں انہاں دا ٹھیک، اور ایمانیات ذکر فرما دیتے، اور ایمانیات تو بعد آخرت انہاں دا ایمان نہیں صحیح، نیکیاں نہیں کردے، صدقہ و خیرات نہیں کردے، دے مقابلے دے اندر سودی کاروبار کردے نے، اور اسی طرح صبر دا مظاہرہ نہیں کرتے، تکلیف پریشانی دکھ مصیبتاں اور جنگ دے اندر یہ منہ پھرن والے نے، یہ ایمان والے نہیں، یہ سچے نہیں، یہ متقی نہیں۔ کون نے جڑا انہاں تے عمل کرے گا؟ اللہ تعالیٰ نے فرمایا یہ تسی مشرق دی طرف منہ کرو مغرب دی طرف منہ کرو، یہ نیکی نہیں۔ اصل نیکی اللہ دے حکم دی پابندی کرنا ہے۔ تسی اپنی طرفوں شمال دی طرف منہ کرو جنوب دی طرف کرو، یہ نیکی نہیں حاصل ہو سکتی۔ اپنی طرفوں مشرق دی طرف مغرب دی طرف منہ کر لو اپنی مرضی دے نال، نیکی نہیں۔ نیکی ادو ہی ہوئے گی جدو اللہ دا حکم ہوئے گا۔ مثال یہ انج سمجھو کہ اللہ نے نماز دے موقع تے قبلہ رخ ہون دا حکم دیتا، فولو وجہک شطر المسجد الحرام، اگاں پیچھا بندہ منہ کر لے اور کہے کہ منو ثواب اور نیکی ملے گا، اس موقع تے اللہ دا حکم نہیں تے نیکی بھی نہیں۔ اصل مقصد اللہ دی اطاعت کرنا، اللہ دے حکم دی پابندی کرنا نیکی اور تقوی ہے۔ مشرق مغرب بذات خود کوئی نیکی نہیں ہے، اور اگر اللہ دا حکم نہیں تو کسی طرف بھی منہ کرو نیکی نہیں، اور اگر اللہ دا حکم ہے تو پھر وہ نیکی ہوئے گا۔ اور اے جڑا ہے صرف اور صرف منہ کرنا مرکزیت و اجتماعیت دا حصول ہے، بس اس تو علاوہ اور کوئی مقصد نہیں کہ مسلمانوں دے اندر اتفاق اتحاد رہے، نہ کہ جھگڑا اور اختلاف ہوئے، ہر ایک دا منہ صرف اور صرف قبلہ رخ ہو جائے۔ اور اے اللہ تعالیٰ دا حکم صرف اجتماعیت اور مرکزیت واسطے سی۔ اصل نیکی ایمان اور عمل ہے، جڑا کہ پچھلے موضوع بیان فرمایا کہ ایمان اور عمل دی بنیاد تے نجات ہے۔ ہن دس رہے ہیں کہ اس آیت دے اندر ایمان اور اعمال او کیڑے نے جڑی کہ اصل نیکی نے۔ او اللہ رب العالمین نے سب تو پہلے ایمان دا ذکر فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب، نیکی اے نہیں کہ تسی اپنا منہ قبلہ رخ کر لو، مشرق دی طرف کر لو یا مغرب دی طرف کر لو، اگر اللہ دا حکم نہیں تے نیکی نہیں۔ اللہ دا حکم مننا، اللہ دی اطاعت کرنا اصل نیکی ہے۔ او نیکی کی ہے ولیکن البر من آمن، ولیکن البر، لیکن اصل نیکی اوے من آمن جڑا اللہ تے باللہ، اللہ تے ایمان لے کے آیا ہے، جڑا اللہ نو مندا ہے، اللہ نو ایک مندا ہے، اللہ دے نال کسے نو شریک نہیں بناندا۔ اصل نیکی اے وے جڑا توحید تے قائم رہندا ہے، شرک نہیں کردا۔ اصل نیکی اے وے جڑا اللہ دی اولاد نہیں بناندا۔ یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا قرار دے دیتا، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا جز قرار دے دیتا۔ اللہ فرماندے نے اے نیکیاں نہیں، وحدہ لا شریک ذات ہے، اللہ دے نال شرک نہیں کرنا، اللہ تے صحیح معنیاں دے اندر ایمان لے کے آنا ہے۔ اللہ ایک ہے، اللہ ہی اکیلا خالق ہے، انہوں ہی اکیلا خالق سمجھنا ہے، انہوں ہی اکیلا مالک سمجھنا ہے۔ اللہ ہی راضی کے، اللہ ہی داتا ہے، اللہ ہی حاجت روا، اللہ ہی مشکل کشا، اللہ ہی اولاد دین والا، اللہ ہی بگڑیاں بنانے والا، اللہ ہی نفع نقصان دا مالک، اللہ ہی ڈبیاں نو تارن والا۔ اے ساریاں صفات صرف اور صرف میرے رب العالمین دی
دتیاں نے اللہ نے اپنے نال کسے نو شریک نہیں ٹھہرایا اللہ نے اپنی صفتاں بھی کسے نو نہیں دتیاں حتیٰ کہ اپنے نبی نو بھی نہیں دیتی کوئی صفت اپنی ذاتی اللہ رب العالمین نے کسے فرشتے نو بھی نہیں دیتی اللہ نے اپنی ذاتی صفت نہ کسے ولی نو دیتی ہے اللہ دے نال کوئی بندہ بھی شریک نہیں نہ اولیاء دے وچوں نہ نیک لوکاں دے وچوں نہ انبیاء دے وچوں نہ صالحین دے وچوں نہ ہی اللہ دے فرشتیاں دے وچوں کوئی بھی اللہ دا شریک ہے اللہ تے صحیح مانیا تے ایمان لے کے آنا اللہ دی صرف پابندی حکماں دی پابندی کرنا اللہ دے آکھے لگنا اللہ دی اطاعت کرنا اللہ نے جڑے کام کرن دا حکم دیتا ہے او کرنا تے جتھوں روکے اوتھوں روک جانا اصل اللہ تے ایمان ہے ولکن البر من آمن باللہ اصل نے کی اے کہ تسی اللہ تے ایمان لے کے آ جاؤ او دے منن والے بن جاؤ او دے اطاعت فرما بردار بن جاؤ والیوم الاخر اے ایمانیات نے کہ ایمانیات دے وچوں سب تو پہلا ایمان اللہ تے ایمان ہے اور اس تو بعد اللہ نے اعمال دا ذکر فرمایا ہے اور اگر بندے دا ایمان نہیں تے اعمال نہیں کر سکدا اور اخلاقیات یا دیگر چیزاں تے عمل بھی کر لے تے نجات ممکن نہیں جب تک ایمان نہیں سب تو پہلے ایمان ضروری ہے سب تو پہلے ایمان ہوئے گا وہی بندہ سچا تے متقی ہوئے گا اگر ایمان نہیں تے پھر نجات ممکن نہیں نہ کو بندہ متقی نہ وہ سچا بندہ ہے اللہ رب العالمین نے فرمایا والیوم الاخر دوسری چیز اے وے کہ آخرت تے ایمان لے کے آنا ہے ایک دن مر جانا ہے پھر اللہ نے دوبارہ زندہ کرنا ہے اللہ تعالیٰ ایسی حالت دے اندر دوبارہ زندہ کریں گے تے جدو زندہ کریں گے اللہ حساب کتاب لیں گے اللہ جدو حساب لیں گے تے پھر نامہ مال تلیا جائے گا جدیاں نیکیاں زیادہ ہون گیاں وہ جنت دے اندر چلا جائے گا جدے گناہ زیادہ ہون گے وہ جہنم دے اندر چلا جائے گا تے آخرت دی زندگی ہمیشہ نہ ختم ہون والی زندگی ہے اے مختصر میں صرف اور صرف تواڈے سامنے یہ مطلب بیان فرما رہے ہیں کہ ایمانیات کی نے اللہ اکبر کبیرہ تیسرے نمبر تے اللہ فرماندے نے والکتاب کتاباں تے بھی ایمان لے کے آنا ہے یہودیاں نے انجیل دا انکار کیتا یہودیاں نے قرآن دا انکار کیتا عیسائیاں نے قرآن دا انکار کر دیتا اللہ فرماندے نے صحیح بندہ متقی سچا او بندہ ہے جڑا نیکی کرن والا ہے جدا ایمان ٹھیک ہے جڑا ساریاں کتاباں نو سب نو منزل من اللہ سمجھدا ہے لیکن تینا کتاباں دی اللہ نے حفاظت دی ذمہ داری نہیں لئی تے جدو قرآن دی باری آئی اللہ رب العالمین فرماندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ فرماندے نے میں اس ذکر قرآن نو نازل فرمایا تے میں یہ دا محافظ ہوں اینو نگہبان بنا دیتا ہے اینو محیمن بنا دیتا ہے اینو حاکم بنا دیتا ہے اینو فیصلہ کرنے والا بنا دیتا ہے اینو جناب عدالت بنا دیتا ہے صرف اور صرف معیار قرآن نو بنا دیتا ہے محترم بھائیو ساریاں کتاباں نو مننا ہے ساریاں کتاباں نو مننا ایمان رکھنا تورات بھی اللہ نے نازل فرمائی انجیل بھی اللہ نے نازل فرمائی زبور بھی اللہ دی کتاب ہے دیگر صحیفے بھی اللہ نے نازل فرمائے تے قرآن بھی نازل فرمایا باقی چیزاں دی حفاظت چونکہ اللہ نے نہیں لئی وہ بدل چکیاں تعریف ہو چکیاں اور ملت دیاں دین دیاں توحید دیاں بنیادی چیزاں جڑیاں انہوں نے بدلیاں اللہ رب العالمین نے او ساریاں اثر نو قرآن دے اندر ذکر فرما دیتیاں نے جدو قرآن چ آ گئیاں نے ہن قرآن نو مننا اے دے تے عمل کرنا ساریاں کتاباں نو مننا تے عمل ہو جائے گا اے دا انکار سب دا انکار اے دے تے بے عملی تے کسے کتاب تے عمل بندہ نہیں کر سکدا والکتاب کتاب تے ایمان رکھنا ہے کتاباں تے ایمان رکھنا تے آخری کتاب تے عمل کرنا ہے والنبیین نبیاں تے ایمان رکھنا ہے اللہ نے لوکاں دی ہدایت واسطے آدم علیہ السلام تو لے کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک کم و بیش 1,24,000 پیغمبراں نو مبعوث فرمایا لوکاں دی رہنمائی واسطے لوکاں دی رہنمائی واسطے جدوں انبیاء نو نازل فرمایا مبعوث فرمایا تے لوکاں نے انبیاء نے مینوان ہر چیز جو اللہ نے حکم دیتا ہے لوکاں دے سامنے کھول کے بیان کر دیتا ہے
اللہ تعالیٰ نے سونے محبوب نو بھی فرمایا سونیا اے میں جڑا قرآن تواڈے تے ذکر نازل فرمایا ہے لتبین للناس لوکاں دے سامنے نو کھول کھول کے ایڈیاں گھراں کھول کھول کے ایڈی وضاحت کر کر کے دسو نا لوکاں نو اے دا مطلب دسو جدا انہاں نو سمجھ نہیں آوندی پتہ کوئی نہیں لوکاں دی اصلاح فرماؤ نبیاں دی ذمہ داری ہے وحی نو اگے پہنچانا تے سارے نبیاں نو مننا یہودیاں نے عیسیٰ علیہ السلام تے ہمارے ساڈے نبی محمد دا انکار کیتا ہے عیسائیاں نے ساڈے نبی دا انکار کیتا ہے یہودیاں نے دو دا انکار تے کافر عیسائیاں نے ایک دا انکار تے کافر انہاں دا ایمان درست نہیں اللہ یہی دعوت دے رہے نے اصل نیکی ہے تے سارے نبیاں نو مننا ہے سب دا ادب کرنا ہے احترام کرنا ہے سب دی بات نو مننا ہے تے لیکن خاتم النبیین نبی نو بنایا ہے اے بھی ایمان نبیاں تے وے کہ آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا خاتم النبیین صرف محمد نے آپ تو بعد کوئی ذیلی نبی بھی نہیں کوئی بروزی نبی بھی نہیں کوئی لوہری نبی بھی نہیں کوئی پیغمبر نہیں آ سکتا جیڑا بھی دعویٰ کرے گا کذاب ہوئے گا دجال ہوئے گا آپ تو بعد قیامت آئے گی کوئی نبی نہیں آ سکتا ان کے قرآن دا اٹل فیصلہ ہے کہ انبیاء تو بعد نبی تو بعد صرف آخرت قیامت حساب کتاب درمیان چ کوئی نبی نہیں اے ایمانیات نے اللہ تے ایمان آخرت تے فرشتیاں تے کتاباں دے تے انبیاء تے پانچ ایمانیات اللہ تعالیٰ نے ذکر فرما دیتے آؤ ہن اگے اللہ رب العالمین نے ہن اعمال دا ذکر فرمایا ہے ایمان تو بعد اے ایمان بندے دا درست ہے ہن او دی دوسری ذمہ داری کی ہے وہ عمل کرے اللہ فرماندے نے وآت المال علی حبہ وآت المال علی حبہ ادا میں ترجمہ بعد دے اندر کرنا سب تو پہلے ادا مطلب سمجھ لو اللہ رب العالمین فرماندے نے وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاۃ وآت الزکاۃ پہلا اللہ نے کی فرمایا وآت المال علی حبہ او دی محبت دی خاطر مال عطا کردے نے لوکاں نو دیندے نے کنہاں نو ذوی القربا تے دیگر لوگاں نو میں سب دی ڈیٹیل بیان کرنا لیکن جڑی میں ایک نقطے دی بات کرنا چاہ رہا او ذرا محبت نہ سمجھیا دے پلے بنیا جے ذرا غور کریا دے اللہ نے نماز اور زکات دا ذکر بعد دے اندر فرمایا ہے اس تو پہلا مال دین دا حکم فرمایا وآت المال علی حبہ اے زکات نہیں کیونکہ اگے نماز تو بعد زکات دا ذکر ہے وآت المال علی حبہ اللہ تعالیٰ دے ترتیب اور اے دی اہمیت ذرا کمال درجے دیے ذرا سمجھا دے ترتیب کمال دیے اللہ فرماندے نے وآت المال علی حبہ اے دا دو مطلب نے دو جڑے میں سمجھیا تواڈے سامنے گوش گزار کرنا چاہنا کہ ذوی القربا جڑے قریبی رشتہ دار نے اور دیگر احباب جڑے لوگ نے جنہاں دا ذکر اللہ نے فرمایا انہاں تے خرچ کرنا ہے اے دا مطلب اے وے پہلا کہ صرف اور صرف زکات ہی فرض نہیں زکات تو علاوہ زکات دا ذکر کرن تو پہلے نماز دا ذکر کرن تو پہلے اللہ تعالیٰ نے مال صدقہ و خیرات کرن دا حکم دیتا ہے اے زکات نہیں زکات فرض سال بعد ایک مرتبہ اور اے نہیں کہ بندہ زکات دے کے چھٹی میں اس تو بعد کوئی زکات نہیں دے میں کوئی خرچ نہیں کرنا او مال خرچ کرن تو مبرہ نہیں ہو سکتا بلکہ اللہ رب العالمین دسنا چاہتے ہیں کہ زکات اپنی جگہ فرض ہے جی میں زکات فرض ہے صدقہ و خیرات بھی اسی طرح واجب ہے تساں اپنے ذوی القربا نو جڑے ذوی القربا نے اور دیگر جنہاں دا ذکر اللہ نے فرمایا انہاں تے صدقہ و خیرات زکات تو علاوہ عام دنوں دے اندر بھی کر دیا رہنا ایک کا مطلب ہے کہ صدقہ و خیرات ایک کر دیا رہنا یہ بھی ضروری ہے جنہیں زکات ضروری ہے دوسرا مطلب کی ہے دوسرا مطلب اے وے
کہ اگر ذویل قربا یا دیگر جنہ دا ذکر اللہ نے فرمایا ہے اینا دے تسی صدقہ و خیرات نہیں کرو گے، اللہ بعد دے اندر تواڈیاں نمازاں زکات تے اخلاق تباہ کر دے گا، ضائع کر دے گا۔ ہن ذویل قربا کون ہے؟ ذویل قربا قریبی رشتہ دار نے، قریبی رشتہ دار، خونی رشتہ دار، اے دے اندر ماں بھی ہے، اے دے اندر باپ بھی ہے، اے دے اندر بہن بھائی بھی نے، اے دیگر قریبی رشتہ دار ننیال تے ددیال، سٹیپ بائی سٹیپ، پہلا والدین، پھر اولاد، پھر بہن بھائی، پھر رشتہ دار، اے سارے ذویل قربا نے۔ اللہ فرماندے نے اگر تسی نمازی بھی ہوئے، اگر تسی نمازی بھی ہو، سال بعد زکات بھی دیندے ہو، لیکن صدقہ خیرات نہیں کردے، اپنے ماں باپ تے خرچ نہیں کردے، اپنے بہن بھائیاں تے خرچ نہیں کردے، اپنے رشتہ داراں تے خرچ نہیں کردے، تے دیگر چھلے جڑے عمل نے اللہ کہندے نے میں اے بھی ضائع کر دواں گا۔ بندہ نمازی ہے، بندہ سال بعد زکات بھی دیندا ہے، بندہ اچھے اخلاق دا مالک ہے، لیکن باپ اور بھوکا ہے، ماں بھوکھی ہے، ماں باپ دی ضروریات نو پوریا نہیں کردا، بہن بھائی دی ضروریات نو پوریا نہیں کردا، رشتہ داراں دی ضروریات نو پوریا نہیں کردا۔ اللہ نے اینو بڑا مال دیتا ہے، اپنی ماں تے خرچ نہیں کردا جدا بہت زیادہ حق ہے، اپنے باپ تے خرچ نہیں کردا جدی بڑی شان تے عظمت تے مقام ہے، اپنے بہن بھائیاں تے خرچ نہیں کردا، اپنی بیوی تے خرچ نہیں کردا، اینا تو بعد اپنے رشتہ داراں تے خرچ نہیں کردا، اے نماز پڑھدا ہے لیکن ماں باپ بھوکے نے، ماں باپ بیمار ہیں، اولاد بیمار ہے، بیوی بیمار ہے، رشتہ دار بھوکے سوتے نے، اے چاہے 5 وقت دا نمازی ہے، چاہے تہجد گزارے، اللہ کہندے نے میں پہلا اے دا ذکر کیتا ہے، اینا دا خیال کریں گا تیریاں نمازاں تے زکاتاں تے اخلاق قبول ہو جائے گا۔ اگر اینا تے خرچ نہ کیتا، گھر دے اندر ماں باپ بھوکے تڑپندے نے، بیمار نے، اڈیاں رڑکندے نے، اولاد بیوی بچے تے بہن بھائی نے، تیاں رشتہ دار نے، اینا دی تو پرواہ نہیں کردا، تو نمازی ہے، تو زکات دین والا، تیرا بڑا اچھا اخلاق ہے، اللہ کہندے نے منو قبول ہی کوئی نہیں۔ اے مطلب ہے اللہ فرماندے نے وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ، اے جڑے مال دیندے نے اپنے، اے جڑا نا ترجمہ ذرا سماعت فرمایا جے، دو اے دے ترجمے نے تے دوویں درست نے اپنی اپنی جگہ تے، یہی قرآن دی جامعیت ہے، یہی جامعیت قرآن، جامع القرآن ہے، جامع الفاظ نے، اللہ تعالیٰ ایک ایک لفظ بولتے نے مراد تے سمندر بن جاندا ہے۔ وہاں ذرا ترجمہ سننا، وَآتَ الْمَالَ، وہ مال دیندے نے اللہ حُبِّهِ، اے جڑی ضمیر نہ ہی ضمیر اللہ حُبِّهِ، ہی ہا جڑی ضمیر ہے، اے دے مرجے دو نے، اللہ نے پابند نہیں کیتا، ایک مرجع نہیں بنایا، اللہ نے آزاد لفظ بیان کر دیتا ہے، 2 مرجے بنا دیتے نے، اے ضمیر لوٹ دیے محذوف اللہ دی طرف یا محذوف اپنے مال دی طرف، یعنی کہ او مال دیندے نے، او مال جس مال دے نال انہاں نوں بڑی محبت ہے، ایک ترجمہ کہ جس مال دے نال او محبت کردے نے اس مال دی محبت دے اندر بھی او خرچ کردے نے، دوسرا اگر اللہ دی طرف لٹاؤ تے اللہ دی محبت دی خاطر خرچ کر دینے، اللہ نو راضی کرنے واسطے، اللہ میرے نال محبت کرے، اے بھی درست ہے، مال دے نال بھی انسان دی محبت ہوندی ہے، مال دے نال پیار ہے، دولت دے نال پیار ہے، جائیداد دے نال پیار ہے، پراپرٹی دے نال پیار ہے، کاروبار دے نال پیار ہے، بنگلیاں دے نال پیار ہے، یا دیگر اشیاء سونے چاندی دے نال محبتاں نے، اللہ فرماندے نے اینا دے نال بھی محبت ہے، مال دے نال بھی، جدے نال محبت ہے او مال بھی اپنا محبوب اللہ دے رستے دے اندر خرچ کر دینے، تے کنہ تے کر دینے، آؤ اللہ دی محبت دی خاطر بھی، اور جس مال دے نال پیار ہے او مال بھی اللہ دے رستے دے اندر خرچ کر دینے۔
وآتل مالا اللہ بھی، اللہ دی محبت دی خاطر یا مال جدے نال محبت ہے او بھی اللہ دے رستے دے اندر خرچ کر دینے کنہ تے ذویل قربا قریبی رشتہ داراں تے سب تو پہلے قریبی رشتہ دار کون نے سب تو پہلے قریبی رشتہ دار والدین نے اس تو بعد دیگر سٹیپ بائی سٹیپ خونی رشتہ دار آن گے اللہ اکبر کبیرہ اللہ دے رسول دے کونوں ایک بندے نے سوال کیتا اللہ دے رسول جی سب تو بڑا صدقہ کون ہے صحیح بخاری کتاب الزکات دے اندر حدیث موجود ہے صحیح مسلم کتاب الزکات یعنی متفق علیہ حدیث ہے اللہ دے رسول فرماندے نے سب تو افضل صدقہ اے وے کہ تو اپنی صحت دے اندر او مال جدے نہ تو محبت کرنا ہے الفاظ ذرا چیک کریا جے صحت بھی ہے جس مال دے نال تو محبت کرنا ہے او مال تو صدقہ کریں جبکہ تینوں کمی دا بھی ڈر ہے کہ اگر میں خرچ کیتا تے کٹ جائے گا کٹ رہ جائے گا اس دے باوجود تو مال زیادہ دی بھی رغبت کرنا ہے لالچ بھی کرنا ہے کہ مال کٹے نہ زیادہ ہو جائے انہاں ساریاں سچویشن دے اندر تو اللہ دی رضا دی خاطر یا اپنا پسندیدہ مال اللہ دے رستے دے اندر خرچ کرے اے افضل صدقہ ہے لیکن اسی خرچ کرنے نکمی چیز گٹیا چیز جڑی کسے نے استعمال کرن دے قابل نہیں نہ کسے نے قبول کرنی ہے او چیز اللہ دے رستے دے اندر چلا دینے ہم ایسیاں چیزاں گٹیاں نکمیاں اللہ تعالیٰ قبول نہیں کر دے اللہ فرمان دینے چوتھا پارا اللہ رب العالمین نے پہلی آیت دے اندر فرما دیتا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون جڑا تانوں پسندیدہ مال ہے او نہ خرچ کرو گے تے تانوں نیکی نہیں جے ملنی پسندیدہ مال خرچ کرنا ہے ذوی القربا دے اندر والدین تے عزیز و قارب اللہ رب العالمین نے بنی اسرائیل دے اندر فرمایا سورہ بنی اسرائیل آیت نمبر 26 وآتی ذل قربا قرآن دی تشریح کر رہے ہیں وآتی ذل قربا حقہ والمسکین وابن السبیل ولا تبذر تبذیرا اللہ فرمان دے نے اے جڑا مال ہی نا اے والدین نو بھی دے قریبی رشتہ داراں نو انہاں دا حق ادا کر مسکیناں نو بھی دے مسافراں نو بھی دے تے فضول خرچ نہ کر اجاڑنا شیطانی رستیاں دے اندر گناہاں دے رستیاں دے اندر نہ خرچ کری وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماندے نے اللہ دی عبادت کر تے والدین دے نال کی کرنا ہے حسن سلوک نیکی احسان کرنا ہے احسان جویں انگلش دے اندر نا 3 فارم ہوندے نے فرسٹ سیکنڈ اور تھرڈ تیسری فارم عربی دے اندر بھی 3 فارماں ہوندیاں نے جڑی تیسری فارم ہے نا انہوں اس میں تفضیل کیا جاندہ ہے انگلش دے اندر تھرڈ فارم تیسری فارم یعنی اس تو اتے کوئی چیز نہیں عربی دے اندر اس میں تفضیل کہ سب تو اعلیٰ ایوے اس تو اتے کوئی نہیں تے اللہ رب العالمین نے احسان دا حکم دیتا ہے یعنی اس میں تفضیل دا لفظ بول دیتا ہے کہ جنیاں بھی نیکیاں نے جنہ بھی صدقہ و خیرات تے احسانات نے جننے بھی معاملات نے انہاں ساریاں تو سب تو ود کے تیرے حقدار والدین نے تے ایسا حسن سلوک کرنا ہے جی دے اندر اف بھی نہ ہوئے تے متھے تے وٹ بھی نہ ہوئے اس انداز دے نال اگر میں ایدی تفصیلات دے اندر چلا گیا تے خطبہ ایتھے ہی ٹائم ختم ہو جائے گا باقی تفصیل دے اندر میں چلا جانا وا تے بات ایتھے ہی روک دینا وا اللہ فرماندے نے کہ مال دینا ہے اللہ دی محبت دے اندر مال دینا ہے جڑا محبوب مال ہے کناں نو ذوی القربا سب تو پہلے والدین تے خرچ کرنا ہے پھر تہاڈیاں نمازاں قبول ہون گیاں اگر تساں ماں باپ دی ضروریات نو پوریاں کیتا تہاڈیاں نمازاں اخلاق تے زکات پورا ہوئے گا اگر تساں بہن بھائیاں تے خرچ کیتا پھر تہاڈیاں نیکیاں قبول ہون گیاں اگر تسی رشتہ داراں تے خرچ کیتا اگر ماں باپ بہن بھائی تے رشتہ داراں تے خرچ نہ کیتا اللہ فرماندے نے بعد دے اندر جڑے اعمال نے قبول نہیں جے ہون گے پہلے
پہلا حق والدین دا. آؤ اللہ نے مال دیتا ہے نا, دین والا اللہ تعالیٰ دی ذات ہے, عطا کرنے والی. محنت کرو, محنت دے نال برکت اور اے دے اندر اضافہ اللہ دی ذات عطا کرنے والی ہے. جدوں حقیقی طور تے اللہ دین والا ہے تے اللہ نے فرمایا انہاں دا بھی حق دینا جنہاں نے تینوں بچپن دے اندر بڑی پرورش دے نال تیری پرورش کیتی, بڑی محبت دے نال تینوں پالیا, تینوں جوان کیتا, تیری ضروریات پوریاں کیتیاں, تیری خوشی غمی دا خیال رکھیا, تیری بیماری دے اندر خرچ کیتا, تینوں تو پچھاں تو بچایا, تیری ساری پرورش کیتی. ہونا تو کما رہے ہیں تے اپنے ماں باپ تے خرچ کرنا. اللہ رب العالمین نے اس تو بعد فرمایا ذویل قربا تو بعد والیتاما, یتیماں تے خرچ کرنا ہے. میں کہ روک کے والدین دی عظمت دے متعلق ایک اور حدیث بیان کر دینا. اللہ دے رسول نے فرمایا او بندہ ناکام ہو گیا ہے, او بندہ برباد ہو گیا ہے, او بندہ جہنم دے اندر چلا گیا. اللہ دی بھی او دے تے لعنت ہے, نبی علیہ الصلوۃ والسلام دی, فرشتیاں دی, تمام انساناں دی او دے تے لعنت ہے. جس دی زندگی دے اندر ماں باپ زندہ نے انہاں دی خدمت کر کے, انہاں تے خرچ کر کے, انہاں دے نال صلہ رحمی کر کے, انہاں دے نال نیکی کر کے جنت حاصل نہیں کر جاندا, او بندہ ناکام ہے تے او دے تے اللہ دی, نبی دی, فرشتیاں دی, انساناں دی لعنت ہے. ماں باپ تے خرچ کرنا ڈبل ثواب ہے. ایک خرچ کرنا, دوسرا صلہ رحمی کرن دی وجہ تو ڈبل نیکی ملتی ہے. ہن اگلا معنی کی ہے, اگلی چیز کی ہے, اللہ تعالیٰ فرماندے نے والیتاما, یتیماں تے بھی خرچ کرنا ہے. اللہ تعالیٰ نے سورۃ الدہر دی آیت نمبر 8 اور 9 دے اندر فرما دیتا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا. اللہ فرماندے نے او کھانا کھلاندے نے اللہ دی محبت دی وجہ تو کھانا کھلاندے نے کہ اللہ میرے تے راضی ہو جائے. انہاں نو کوئی مفاد نہیں, انہاں نو کوئی لالچ نہیں, انہاں نو کوئی مقصد نہیں, انہاں نو کوئی ہرس نہیں, کوئی طمع نہیں. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ, اللہ دی محبت دی وجہ تو کھانا کھلاندے نے کنہاں نو, مسکیناں وَيَتِيمًا وَأَسِيرًا, مسکیناں نو, یتیماں نو تے قیدیاں نو تے کھانا کھلا کے کی کہندے نے انما نطعمکم لوجہ اللہ, اساں تانوں کھانا کھلایا صرف اور صرف اس وجہ تو کہ اللہ ساڈے تے راضی ہو جائے. لا نرید منکم, اسی تواڈے کول کچھ بھی نہیں چاہندے, جزاء ولا شکورا, کہ نہ تسی ساڈا شکریہ ادا کرو نہ تسی جزاک اللہ کہو. اے بھی نہیں چاہندے کہ تسی سانو جزاک اللہ یا شکریہ تیری بڑی مہربانی, اے بھی الفاظ نہیں پسند کرتے. صرف اور صرف اللہ دی رضا دی خاطر اے خرچ کردے نے, یتیماں دا خیال کردے نے. اللہ دے رسول فرماندے نے, حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, صحیح بخاری کتاب الادب دے اندر حدیث موجود ہے, رسول اللہ نے فرمایا جڑا بندہ یتیم دی کفالت کردا ہے, میں تے یتیم قیامت والے دن انج جنت دے اندر کٹھے ہوواں گے جویں اے دو انگلیاں قریب قریب نے. اگر چاہتے ہو نبی دا ساتھ جنت دے اندر تے یتیماں دی کفالت کریا کرو, یتیماں دا خیال رکھیا کرو, یتیماں دا مال نہ حق نہ کھایا کرو. اج پتہ لگ جائے نا کہ کسی دا باپ دنیا تو چلا گیا, بچے معصوم نے, نابالغ نے, یتیم نے, تے انہاں دی جائیداد اور انہاں دی دولت اور انہاں دے مال تے قبضہ اور ہیرا پھیرا کرن دی ساری رشتہ دار کوشش کر دے. بیوی نو پتہ نہیں, بچے معصوم نے, چھوٹے نے, پراپرٹی, جائیداد, بنگلے, دکاناں, مکان, پلاٹ, پیسہ, بینک بیلنس قبضے کرو, جمع کر لو, اکٹھا کر لو, ہیرا پھیری کر لو. جڑا یتیماں دے مال تے قبضہ کر کے نہ حق کھاندا ہے, اللہ تعالیٰ دا فیصلہ اپنی پیٹ دے اندر جہنم دی اگ بھردا پیا. دنیا دی چند دن دی عارضی زندگی دی خاطر آخرت برباد نہ کرو. یتیماں دا خیال کرنا ہے. اگے فرمایا والمساکین, مسکیناں دے بھی خرچ کرنا ہے, انہاں دا بھی خیال کرنا ہے. اس یاد دے اندر اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا, او اللہ دی رضا دی خاطر یتیماں نو, مسکیناں نو
تے قیدیاں نو کھانا کھلاندے نے، مسکیناں نو کھلان والا حضرت صفوان بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، صحیح بخاری کتاب الادب، صحیح مسلم کتاب الزہد دے اندر حدیث موجود ہے، اللہ دے رسول فرماندے نے جیڑا بندہ بیوہ دی خاطر تے جیڑا بندہ مسکین ہے، جہدے کول کچھ بھی نہیں، جہدے کول کھان نو کوئی نہیں، جہدے کول پہنن نو کوئی نہیں، بڑے مندے حالات نے، بڑا مشکل دے نال گزارا ہو رہا ہے، اللہ دے رسول فرماندے نے جیڑا بندہ بیوہ تے مسکین دی خاطر انہاں دی خدمت کرن والا، انہاں دی ضروریات پوریاں کرن والا، انہاں نو کھلان پلان والا، انج یہ کہ جویں بندہ اللہ دے رستے دے اندر جہاد کرن والا ہے، یا مسلسل روزے رکھن والا، یا مسلسل قیام کرن والا ہے، یعنی جنہ ثواب انہاں نو ہے نا، اس نہیں ثواب اس بندے نو ہے جڑا بندہ یتیم مسکین نو تے بیوہ دی خاطر محنت کر کر کے انہاں دی ضروریات پوری کردا ہے۔ ساڈیاں محنتاں کی ہوندیاں نے، ساڈیاں کوششاں کی ہوندیاں نے کہ انہاں دا مال جڑا ہے نا وہ ہڑپ کریے، اسی بس اپنی سانو فکر ہونی چاہیے، انہاں دی سانو کوئی پرواہ نہیں، کوئی رشتہ دار ہے، بہن بھرا نے، کوئی عزیز و قارب ہے، کوئی محلے دار ہے، کوئی ہمسایا، کوئی بھی مسکین ہے، کوئی بیوہ ہے، کہ لہذا بس سانو آپ رج کے پیٹ بھر کے سو جانا چاہیے۔ نفسا نفسی دا عالم میں مہنگائی بڑی ہے، ڈیلی پٹرول مہنگا ہو رہا ہے، کمایا جا ہی نہیں رہا، پورا ہو نہیں رہا، سانو نہیں پائی پتا، ساڈا اپنا بڑا گزارا بڑا مشکل ہو رہا ہے، سانو تہاڈی کوئی پرواہ نہیں۔ ایسا بندہ اللہ نو پسند نہیں، اور نہ ہی اس نیکیاں نو حاصل کر کے کامیاب ہو سکتا ہے۔ نیکی یاد ہے، اصل ایمان تو بعد اعمال اے نے جنہ دے ذریعے نجات ہوئے گی، جنہ دی وجہ تو بندہ جنت کے اندر جائے گا۔ پچھلے جمعے ایمان اور اعمال صالحہ دی وجہ تو جنت قرار دیتی سی نا، باقی چیزاں کم نہیں ہونیاں۔ ہن اس جمعے بیان فرما رہا وہ ایمان اور اعمال کہڑے نے جنہ دی وجہ تو جنت جانا ہے، جڑے اسی کرنے نے۔ ایمان پہلے بیان فرما دیتے، ہن عمل آنے، بیوہ نو، مسکین نو، یتیم نو، والدین نو، انہاں دی ضروریات نو پوریاں کرنا ہے۔ تے یاد رکھو جڑا بندہ روزانہ دی بنیاد تے یا حسب توفیق انہاں دی ضروریات نو پوریاں کردا ہے، ہر بندہ اپنے والدین تو شروع کر کے رشتہ داراں دی طرف خرچ کر رہا ہے، منو دسو معاشرے دے اندر غربت رہے گی یا کوئی بندہ بھوکا سوئے گا؟ اے نہیں کہ میں کلے نے ٹھیکہ چکیا ہے، دوسرے دھیان وہ نہیں کرتے تو میں کیوں کراں، وہ کر لینا، میں کلے نہیں بس ذمہ داری چکی، ہاں تو کلے نے چکی ہے، وہ نہیں کر دیتے نہ کرن، وہ جان کے جہنم دے اندر تو جانا چاہنا انہاں دے نال، وہ نہیں ضروریات پوری کرتے اللہ دی پکڑ دے اندر وہ ہون گے، تو تے رشتہ دار لگنا نا، رشتہ داری تیری تے ہے نا، تو تے کر۔ ہر بندے نے اپنی قبر دے اندر بہنا ہے، اپنا حساب دینا، دوسرے دا حساب نہیں دے دینا، اس واسطے کوئی نہیں کردا، اللہ نے تینوں چن لیا ہے، اللہ نے تیرا انتخاب کیتا ہے، تے خوش ہویا کر، ناراض نہ ہویا کر کہ میں خرچ کرنا وا، میں دینا وا، اللہ نے منو پسند کیتا ہے، دوسرے نو ریجیکٹ کر دیتا ہے، اللہ دے اس انتخاب تے خوش ہویا کر۔ اصل نے کی اے وے اگے اللہ فرماندے نے وابن السبیل، جڑا بندہ مسافر ہے او دے تے بھی خرچ کرنا ہے، تے کیڑا مسافر بندہ ہے جہدے تے خرچ کرنا ہے؟ او مسافر جہدے کول زادے راہ ختم ہو گیا ہے، یا او دے کوئی چور چوری کر کے لے گیا ہے، ڈاکہ پہ گیا ہے، او دا سارا سازو سامان لٹ کے لے گئے نے، ادھے کول کچھ بھی نہیں، ہن نہتا بن گیا، کلا رہ گیا، غریب بن گیا ہے، گھر پاویں اپنے وطن دے اندر، اپنے ملک دے اندر، اپنے معاشرے دے اندر امیر ترین ہے، اس جگہ تے ہن او غریب ترین ہے، اللہ فرماندے نے ہن اے دی بھی مدد کرو، اینو زادے راہ دو، اینو خرچ دو، اینو کھانا دو، اینو پینا دو، اینو پیسے دو کہ اپنی منزل تے پہنچ جائے، اے دے تے خرچ کرنا بھی نیکی ہے۔ یہ اللہ فرماندے نے وسائلین، جڑے بندے سوال کرتے ہیں انہاں نوں بھی دینا تے انہاں نوں دینا تے او نیکی ہے جڑا بندہ سوال کردا ہے۔ ہاں تھوڑا بندہ جج پڑتال کر لے، جانچ پڑتال کر لے کہ اے بندہ اے دا منگنا پیش ہے کہ مجبور ہو کے واقعی حقدار ہے۔ اسی آنے نا کوئی منگدا نہیں تے دینا نہیں، اسی سفید پوش نو خود تلاش نہیں کرتے، پھر انہاں سفید پوشاں نو خود منگنا پیندا ہے، مجبور ہو جاندے نے، تے اے نہیں کہ ہن او منگدے نے پیچھے انہاں دا پیشہ ہے، اگر پیشہ نہیں تے خرچ کرنا ہے،
اور اگر پیش ہے تو نہ کرو، انہوں نے نہیں دینا، تاکہ جو دینا وہ صحیح حقدار نو پہنچ جائے۔ اللہ رب العالمین سورۃ زاریات دی 19 نمبر آیت دے اندر فرماندے نے وَفِي أَمْوَالِهِمْ حَقٌّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ، جیڑا بندہ محروم ہو گیا ہے انہوں بھی دینا جہد کول کچھ نہیں، تے جیڑا لین آوندا ہے ہاتھ کھڑا کر لیندا منگ لیندا او دے تے بھی خرچ کرنا ہے، انہاں نو بھی دینا جڑا بندہ سوال کردا ہے۔ اللہ رب العالمین سورۃ ضحیٰ دے اندر بیان فرماندے نے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، جڑا بندہ سوال کردا انہوں جھڑکنا کوئی نہیں، انہوں لان تان دے تے نہیں کرنا، او دا دل نہیں توڑنا، بلکہ اگر پیشہ ور بھی ہے محبت دے نال او دے تو جدا ہو جانا ہے، تے اگر حقدار ہے تے تاکہ او دا دل نہ ٹوٹ جاوے، انہوں جھڑکنا نہیں۔ وَفِي الرِّقَابِ، اللہ فرماندے نے تے جڑے آزاد غلاماں نو کردے نے انہاں تے بھی خرچ کرنا تاکہ مسلمان غلام نہ ہوئے، انہوں آزاد کر دیتا جائے۔ لیکن اے اج دا دور ختم ہو چکی ہے، کوئی غلاماں دا دور نہیں، لیکن اس جگہ تے بندہ خرچ نہیں کر سکتا، دوسرے تے چیزاں ہیں انہاں تے خرچ کر لے، اور اے جڑیاں چیزاں نے نا مسلمان قیدی تے فٹ ہو سکدی ہے۔ وَفِي الرِّقَابِ، گردناں نو آزاد کرنا کہ کافراں دی جیلاں دے اندر جڑے مجاہدین مسلمان قید نے انہاں تے خرچ کر کے انہاں نو آزاد کرنا، اے معنی بھی لیا جا سکتا ہے۔ آؤ اگے اللہ رب العالمین نے فرمایا کہ پھر بدنی عبادت دا ذکر فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ، نماز پڑھتے ہیں زکات دیندے نے۔ ویکھو ہن پہلا اللہ نے فرمایا ترتیب بیان فرمائی کہ انہاں تے خرچ کرنا ہے، پھر نماز دا ذکر فرمایا کہ اگر انہاں تے خرچ نہ کیتا تے تہاڈیاں نمازاں بھی ضائع ہو جان گی، کیونکہ قیامت والے دن بندہ آئے گا نمازاں لے کے آئے گا، زکات لے کے آئے گا، حج و عمرہ لے کے آئے گا، دیگر نیکیاں دے انبار لے کے آئے گا، لیکن انہوں نے انہاں دا جدو حق نہیں نہ دیتا ہوئے گا، حق ادا نہیں کیتا ہوئے گا، یہ سارے او دا گریبان پھڑ لین گے، یہ جنتی ہوئے گا، نیکیاں زیادہ ہون گیاں گناہ بھی نہیں ہون گے یا گھٹ ہون گے، اللہ دے کولوں سوال کرن گے یا اللہ انہاں نے ساڈا حق نہیں دیتا، سانو حق لے کے دے، پھر اللہ انہاں دیاں نیکیاں ساریاں انہاں نوں مل جان گیاں، جدے جدے تے ظلم کیتا ہوئے گا، زیادتی کیتی ہوئے گی، حق نہیں دیتا، جدو حق نہیں پورا کیتا جاندا تو ظلم ہی، حق دے مقابلے دے اندر ظلم ہے، اللہ ساری دیاں نیکیاں انہوں دے دین گے، حق لین والے مزید ہون گے تے انہاں دے گناہ پھر اللہ دے پلڑے دے پاک دین گے، اے جنتی بندہ جہنم دے اندر چلا جائے گا، وہ ساری نیکیاں لے جان گے۔ حق ادا کرو جدا اے اللہ رب العالمین نے ذکر فرمایا ہے، پھر اللہ تعالیٰ نے نماز دا ذکر فرمایا، اس تو بعد ہن بندہ اے نہیں کہ ایک کام کرے تے دیگر اعمال چھڑ دے، نہیں، پھر نمازاں دی پابندی، اس تو بعد بات ہے زکات دینا ہے، پھر سال بعد بھی دینا ہے، وقتاً فوقتاً دا پہلا اللہ تعالیٰ نے ذکر فرمایا ہے، وہ دیندے ہی رہنا ہے، وہ بھی ضروری اور لازمی ہے۔ پھر اس تو بعد اللہ رب العالمین نے فرمایا کہ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا، کہ جدو وعدہ کر دینے تے وعدہ پورا کر دینے، اخلاقیات دی بات آ گئی، پہلے ایمانیات دا ذکر، پھر عبادات دا ذکر اعمال دا، پھر اس تو بعد اخلاقیات دا، اخلاقیات دے وچوں صبر، والذین هم لاماناتهم وعہدہم راعون، جڑے وعدے نو پورا کردے نے، امانتاں دی پاسداری کرنے والے نے، خیانت نہیں کردے، وعدے پورے کریے۔ اسی گل کر کے فوراً مکر جانے ہاں، لین دین دے معاملات دے اندر وعدیاں خلافیاں ساڑیاں عروج تے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ نے فرمایا جہدے اندر 4 چیزاں نے وہ خالص مومن ہے، اور اگر 4 نہیں 2 نے تے ادھا مومن، 1 کے تے 4/1 مومن، 3 چیزاں نے تے 1/3 مومن، اس حساب بندہ منافق اور مومن بنے گا۔ جنیاں چیزاں زیادہ اونا زیادہ منافق، جنیاں ساریاں چیزاں گئیں تے سارے منافق، اور اگر سارے تو بچے تے پکا مومن۔ وہ کیڑیاں نے؟ اللہ دے رسول نے فرمایا جدوں کسے نو امانت دار بنایا جائے یا گل بھی کسے دے نال کرنا وہ بھی امانت ہے، کسے نو کوئی چیز بطور امانت دینا وہ بھی امانت ہے، اے دے اندر خیانت نہیں کرنی، گل بھی نہیں کسے نو دسنی، اور راز بھی فاش نہیں کرنا، اور کسے نو چیز بطور چیز امانت دیتی ہو استعمال نہیں کرنی، انہوں بیچنا نہیں، کسے نو نہیں دینا، جڑا کرے گا وہ دے اندر نفاق آ جائے گا، خیانت نہیں کرنی، کوئی بات کرنا ہے تو جھوٹ نہیں بولنا،
یہ دوسری منافق دی نشانی۔ تیسری وعدہ کر کے مکر جانا، کالے للی پرسوں للی، اسی اپنی اولاداں دے نال بڑے وعدے کرنے ہاں پورے نہیں کرتے۔ اللہ دے رسول دے کول ایک عورت آئی اپنے بیٹے نو کہنے لگی ادھر آ میں تینوں کھجور دواں گی۔ وہ بیٹی آئی، اللہ دے رسول نے فرمایا کیا تو ارادہ رکھ نہیں کہ کھجور دین دا؟ اس نے فرمایا ہاں۔ اللہ دے رسول نے فرمایا اگر نہ رکھ دی جھوٹ تے وعدہ خلافی ہو جانا۔ اسی کنیاں چیزاں اپنے اولاداں دے نال کر کر کے وعدہ خلافیاں کرنے، وعدہ خلافی کرنا، عہد شکنی، اور جدو لڑائی کرنا تے بد کلامی گالیاں نکالنا، اے چار چیزاں نفاق دیاں علامتاں نے اور اے اخلاقیات تو منافی چیزاں نے۔ اور اس تو بعد فرمایا والصابرین فی البأساء والضراء وحین البأس، تین چیزاں کا ذکر فرمایا۔ اللہ تعالیٰ نے فرمایا والبأساء، فقر، بھوک، تنگ دستی، غربت دے اندر صبر کرنا، خودکشی نہیں کرنی، پھانسی نہیں لے لینا، صبر کرنا اس موقع تے۔ والضراء، جسمانی کوئی تکلیف بیماری لگ گئی ہے ابھی اللہ دی طرفوں ہے، صبر دا مظاہرہ کرنا ہے۔ واویلا، شکوہ، شکایت، زبان تو غلط الفاظ، تقدیر دا انکار، اللہ دے نال شکوے شکایات اے نہیں کرنیاں، اے اخلاق تو منافی چیزاں نے۔ اللہ فرماندے نے انہاں چیزاں دے واہین الباس، اور جنگ دے موقع تے صبر کرنا ہے، ڈٹ کے مقابلہ کرنا ہے، بے صبری دا مظاہرہ نہیں کرنا۔ اے اخلاقیات دا تین چیزاں دا ذکر فرمایا۔ اور اس تو بعد اللہ تعالیٰ فرماندے نے اولئک الذین صدقوا، اے لوگ نے جڑے سچے نے، ایمان والے، عبادت کرنے والے، اخلاق دا مظاہرہ کرنے والے، سچے نے، باقی سارے جھوٹے نے جننے بھی دعویٰ کرنے والے۔ جڑا اس آیت عمل نہیں نہ کردا، اس آیت عمل نہیں کردا، اللہ فرماندے نے سچا ہی نہیں، تے جڑا کردا اللہ کہندے نے سچا ہے۔ واولئک هم المتقون، وہی متقی ہے، وہی ڈرنے والا، او تقوی اختیار کرنے والا ہے، اور وہی کامیاب ہے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی عمل دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔